سعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون آمنت بالله صدق الله العلي العظيم ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبیب اللہ میرے مولا تیرے دربار میں صدا کرنی ہے اس گناہگار نے بخشش کی دعا کرنی ہے اس گناہگار نے بخشش کی دعا کرنی ہے میرے جسم میری روح کو طاقت دے دے تیرے محبوب محمد کی ثنا کرنی ہے تیرے محبوب محمد کی ثنا کرنی ہے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ ڈھونڈے تے دوائیاں میرے یار رہن دے ڈھونڈے تے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیماراں نو بیمار رہن دے آقا دے بیماراں نو بیمار رہن دے ڈھونڈے تے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیماراں نو بیمار منگدانی تیرے کولوں تاجداریاں منگدا نہیں تیرے کولوں تاجداریاں بس آقا دے بوئے دا چوکیدار رہن دے آقا دے بوئے دا چوکیدار رہن دے
آقا دے بیمارا نو بیمار رہن دے ٹوڑے تے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیمارا نو بیمار رہن دے حمد و ثنا حضور پر نور احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ شافی روز جزا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے دربار کو ہر بار دے اندر حدید درود و سلام و نعت دا نظرانہ پیش کرن تو بعد احباب جی وقار السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آپ احباب نو بخوبی علم ہے کہ رمضان شریف دا عشرہ مہینہ اپنیاں رحمتاں اور برکتاں سمیٹدا ہویا اپنی منزل دی طرف رواں دواں ہے اور اج دا یہ جمعہ خاص جمعہ ہے انہوں جمعۃ الوداع کیا جاندہ ہے اور میں آپ احباب دے سامنے اج دے اس جمعۃ المبارک دے اتے جمعے دی اہمیت اور جمعے دے فضائل اور جمعہ پڑھن والیاں بندیاں دا مقام قرآن اور محمد دے فرمان تو آپ احباب دے سامنے گوش گزار کرانگا خالق کائنات دی بارگاہ دے اندر دعا ہے خالق کائنات میں نو صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے آپ احباب نو سن سنا کے عمل پارا ہون دی توفیق عطا فرمائے جیڑے احباب حالے تک مسجد دے اندر نہیں آئے انہاں دے اگے بھی اپیل ہے کہ جلد از جلد مسجد دے اندر آ جاؤ تاکہ جمعۃ الوداع دیاں جیڑیاں برکتاں نے رحمتاں نے خالق کائنات انہاں رحمتاں دے نال تھوڑی جھولی بھی مالا مال کر دے وے احباب دی وقار آج دی میری گفتگو آپ احباب نے نہایت غور دے نال سماعت کرنی ہے جڑی قرآن مجید فرقان حمید دی آئے مبارکہ آپ احباب دے سامنے تلاوت کرنا دا شرف حاصل کیتا ادھے اندر خالق کائنات نے ارشاد فرمایا یا ایوہ الذین آمنوا اذا نودیا فرمایا اے ایمان والے ہو اے مومنو اذا نودیا للصلاۃ جدوں توانوں صدا آوے جدوں توانوں ندا آوے کس چیز دے واسطے للصلاۃ نماز جمعہ دے واسطے مسجد دے وچوں جدوں توانوں صدا آوے آمنو ایمان والے ہو اذا نودیا صدا آئے ندا آئے تواڈے تک للصلاۃ نماز دے واسطے می یوم الجمعہ عام نماز نہیں بلکہ جمعے دی نماز دے واسطے می یوم الجمعہ فسعو الى ذکر اللہ فسعو پھر کرنا کیے رب تعالیٰ نے فرمایا جدون ایمان والے ہو مومنو جدون ندا آ جائے نماز دی طرف فسعو پھر دوڑ لگانا شروع کر دیو اج ساڑا حال اے وے کہ جدوں پہلی اذان ہوندی ہے اس وقت اسی ٹلے ٹلے ہو کے دکانہ بند کرنے کاروبار بند کرنے پھر گھر آنے آ کے غسل کرنے جدوں تک ساڑا غسل مکمل ہوندہ ہے ادھر مولوی صاحب دی تقریر بھی مکمل ہو جاندی ہے لیکن رب کائنات نے فرمایا نہیں غسل کر کے کپڑے پا کے خوشبواں لا کے تو تیاری کر کے رکھ جدوں تینوں ندا آوے پھر فسعو الی ذکر اللہ پھر تو غسل دے پاسے نہیں دوڑنا بلکہ فسعو
تیری دوڑ لگ جائے الا ذکر اللہ، میں رب ذوالجلال دے ذکر دی طرف۔ اگے فرمایا فسعوا الا ذکر اللہ، دوڑ لگا دے ذکر والے پاسے، مسجد دی طرف۔ وازار البیع، فرمایا جدوں پہلی اذان ہو جاوے پھر دکان کھول کے بیٹھا نہیں رہنا۔ فسعوا الی ذکر اللہ وازار البیع، پھر اپنی دکانداری بند کر دے، اپنی پراپرٹی دا دفتر بند کر دے، اپنا کاروبار بند کر دے۔ تاجدار مدینہ راحت قلب و سینہ دے غلاموں، خالق کائنات فرما رہے ہے اذا نودیا للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع۔ اے خالق کائنات فرما رہے جدوں ندا آ جاوے مسجد دی طرف پھر دوڑ لگا، خالق کائنات دا ذکر کر، مسجد دے اندر آ جا، کاروبار بند کر دے۔ عرض کیتی ہے مولا اگر کاروبار بند کر دیواں، اگر دکان بند کر دیواں، اگر پراپرٹی دا دفتر بند کر دیواں، مینوں کدرے نقصان نہ ہو جائے۔ خالق کائنات نے فرمایا نقصان نہیں ہوئے گا بلکہ ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ فرمایا دکان بند کر دے، کاروبار بند کر دے، مسجد دے اندر آ جا، جدوں جمعہ پڑھ کے جائیں گا میں رب تینوں بہترین رزق عطا فرما دیواں گا۔ فرمایا میں رب تینوں ایدے نالوں بہتر رزق عطا فرماواں گا جدوں تو اپنا کاروبار بند کر کے میرے ذکر وال آ جاویں گا، میرے گھر وال آ جاویں گا۔ خیر ذالکم خیر لکم، پھر تیرے واسطے بھلائی ہی بھلائی ہے۔ تو جان لے سمجھ جا جدوں تو میری بارگاہ وچ آویں گا میں رب ذوالجلال تینوں مالا مال فرما دیواں گا۔ اے ہے پہلی آیت دا ترجمہ۔ اگلی آیت فرمایا ہن تو میری بارگاہ دے اندر آ گیا آ گیا آ گیا، پھر کرنا کیے؟ خالق کائنات فرما رہے ہیں فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ۔ فرمایا ہن جدو تو آ گیا میری بارگاہ دے اندر، پھر تو نماز جمعہ ادا کیتی۔ فرمایا عرض کیتی خالق کائنات جمعہ پڑھ گدا ہن کی کراں؟ فرمایا پھر اس طرح کر فَانْتَشِرُوا، زمین دے اتے پھیل جا، وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ۔ فرمایا نماز جمعہ پڑھن تو بعد زمین دے اتے بکھر جا، خالق کائنات بکھر جاواں، پھر کرنا کیے؟ فرمایا جدو تو بکھر جائیں گا وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ، فرمایا جدو تو بکھر جائیں گا میں تینوں اپنا فضل عطا فرما دیواں گا۔ فرمایا بکھر جا پھر میرا فضل تلاش کر۔ مراد کی گئے ہن نماز جمعہ تو پہلے تسی جتنا رزق کمانے ہو تے رب ذوالجلال اس نو کسی چیز دا لقب نہیں دیتا، بلکہ او جیڑا تسی کماندے ہو نماز جمعہ تو پہلے پہلے او ایک عام رزق ہے، لیکن او کائنات دا مالک خود ارشاد فرما رہے ہے، اللہ فرما رہے ہے جدو تو میری بارگاہ دے اندر آئیں گا رحمتاں برکتاں لے کے جائیں گا۔ فرمایا پھر جدو دکان دے وچ بیٹھ کے تو محنت مزدوری کریں گا پھر او رزق عام رزق نہیں ہوئے گا بلکہ او میرا فضل بن جائے گا۔ یعنی پہلے جمعے دی نماز تو پہلے جتنا رزق کمایا او رزق ہے، لیکن بعد وچ جیڑا کمایا اس رزق نو قرآن مجید دے اندر رب ذوالجلال نے فضل کے آئے، یعنی فضل دا لفظ استعمال کیتا۔ فرمایا فضل ہے، مولا آ گیا بکھر گیا تیرا فضل تلاش کیتا، پھر کی کراں؟
فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ، فرمایا نالے فضل تلاش کر، نالے فرمایا وَاذْكُرُوا اللَّهَ وَاذْكُرُوا اللَّهَ، نالے دکان دے اندر بیٹھ کے میرا ذکر کر، مولا فضل بھی تلاش کراں ذکر بھی کراں، پھر ملے گا کی؟ فرمایا فَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ، جدو تو میرا فضل تلاش کریں گا اور تو میرا رزق تلاش کریں گا، میں رب تینوں کامیابیاں تیری جھولی دے اندر پا دیواں گا۔ فرمایا فَاذْكُرُوا اللَّهَ کثیرا لعلکم تفلحون، پھر تم فلاح پا جائیں گا۔ اگلی آیت فرمایا وَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ لَهْوًا انفَضُّوا إِلَيْهَا وَتَرَكُوكَ قَائِمًا قُلْ مَا عِندَ اللَّهِ خَيْرٌ مِّنَ اللَّهِ وَمِنَ التِّجَارَةِ، فرمایا اے جڑا تو رزق ساری دیہاڑ مزدوری کرنا ہے، محنت کرنا ہے، اے انسان اے جتنا رزق تو کمانا ہے کدے اس رزق تے اتے مان نہ کری، کدے ناز نہ کری۔ فرمایا بڑے خوبصورت جملے رب نے فرمایا واللہ خیر الرازقین، بے شک میں خود تینوں رزق دین والا ہاں۔ فرمایا اس رزق کمان دے اتے کدے مان نہ کری، لیکن اہم چیز جڑی آج دی سمجھن والی ہے، فرمایا بس جدو پہلی اذان ہو جاوے پھر تو کم کاج چھوڑ دے، غسل کر کے تیاری کر کے رکھ، جدو اذان ہو جاوے پھر دوڑ لگا کے مسجد دے اندر آ جا، جدو تو آ جائیں گا میں رب تینوں بہترین اجر و ثواب عطا فرماواں گا۔ ابابی دی وقار اج ساڈی حالت اے ہے کہ جدو جمعے دی اذان ہوندی ہے ایک یا دو یا تین بندے صرف مسجد دے اندر آندے نے، اور جدو خطبہ ختم ہوندا ہے دوسری اذان ہوندی ہے، خطبہ شروع کردہ ہے امام، اس وقت دھڑا دھڑ دوڑ کے آندے نے، حالانکہ قرآن مجید نے جد کہہ دیتا کہ جدو پہلی اذان ہوئے پھر مسجد دے اندر آ اور اپنا کاروبار بند کر کے آ، تو اپنا کاروبار چھوڑ کے آویں گا میں رب تینوں اے دے نالوں بہتر رزق عطا فرماواں گا، لیکن پھر بھی انسان سمجھدا نہیں۔ اے ہے سن تین آیتاں قرآن پاک دیاں جڑیاں میں آپ احباب دے سامنے رکھیاں۔ ہن جمعے دی فضیلت حضور علیہ السلام دے فرمان تو ثابت کراں، جمعے دے فضائل۔ پہلی حدیث پاک میرے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جمعے دی رات اے روشن ہے اور جمعے دا دن اے چمکدار ہے۔ فرمایا اس رات نو اللہ روشن بنا کے بھیجیا ہے، دن نو اللہ چمکدار بنا کے بھیجیا ہے، اے ہے جمعے دی برکت۔ اور فرمایا جتنیاں دناں وچوں سورج جس دن دا طلوع ہوندا ہے سب تو عظیم اور افضل دن جمعے دا ہے، اور اسی طرح جدوں دناں دے وچوں سورج غروب ہوندا ہے فرمایا سب تو افضل دن جمعہ دا ہے۔ اور اگلی حدیث اندر میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جمعے دے اندر 5 خصلتاں نے، 5 خصلتاں۔ یا رسول اللہ کیڑیاں کیڑیاں؟ فرمایا جدوں رب کائنات نے حضرت آدم نو پیدا کیتا او دن بھی جمعے دا سی، اور فرمایا جس دن حضرت آدم نو جنت دے اندر بھیجیا گیا او دن بھی جمعے دا سی۔ فرمایا جس دن آدم نو جنت دے وچوں زمین تے اتاریا گیا او دن بھی جمعے دا سی۔ چوتھی خصلت فرمایا جس دن قیامت آئے گی او دن بھی جمعے دا ہوئے گا۔ اور میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جمعے دے دن دے اندر اتنی اہمیت ہے کہ جمعے دے دن کائنات دا ایک ذرہ چرند پرند ہر چیز ڈردی ہے کہ قیامت نہ آ جاوے، لیکن اج دا انسان اے نہیں ڈردا، اذان ہوندی ہے انہوں پتہ ہی کوئی نہیں، اے جمعے دے واسطے دوڑ لگا کے نہیں آندا۔ کوئی زمانہ سی کوئی دور سی مسجد حالے کھل دی نہیں سی، عوام پہلے قطاراں بنا کے کھڑی ہوندی سی، لیکن میرے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ مسجد دے اندر مسجد دے واسطے عام نماز نہیں نماز جمعہ دے واسطے دوڑ لگا کے آندا ہے اللہ تعالیٰ انہوں ثواب نال مالا مال کر دیتا ہے۔
اے ہے جمعے دی اہمیت۔ اگلی حدیث میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جمعے دے دن 5 کم کرے، یا رسول اللہ کیڑے کیڑے؟ فرمایا روزہ رکھے اور خیرات کرے، اور اگر کوئی بندہ بیمار ہے تو او دا پتہ لے کے آوے، پھر جنازے دے اندر بھی شریک ہوئے، پھر قیام بھی کرے۔ یا رسول اللہ اتنی محنت کرے گا پھر پھل کی ملے گا؟ میرے آقا نے فرمایا جیڑا بندہ اے 5 کم کردہ ہے اللہ تعالیٰ اس بندے تے جنت نو واجب فرما دیندا ہے۔ اے ہے جمعے دی اہمیت اور جمعے دی فضیلت۔ اگلی حدیث کونین دے والی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ جمعے دے دن صبح سویرے غسل کرے، پھر کپڑے اچھے پہنے، پھر خوشبو لگاوے، صاف ستھرے کپڑے پا کے خوشبو لا کے مسجد دے اندر آ جاوے، فرمایا جس صف دے اندر اس نو جگہ ملے اس صف دے اندر بیٹھ جاوے، کسے دے کپڑے نہ پھلانگے، کسے دی صف نہ پھلانگے، جس صف دے اندر انہوں جگہ ملے اس صف دے اندر بیٹھ جاوے۔ فرمایا اس صف دے اندر بیٹھے جس صف دے اندر انہوں جگہ ملے۔ اگلی گل فرمائی خطبہ جمعہ دا چپ کر کے سنے۔ یا رسول اللہ پھر ملے گا کی؟ فرمایا ایک کام جیڑا بندہ کرے گا، فرمایا پچھلے جمعے تو لے کے اگلے جمعے تک رب او دے گناہاں نو معاف فرما دے گا۔ اے ہے نماز جمعہ دے فضائل اور نماز جمعہ دی اہمیت۔ اور جیڑا جمعہ نہیں پڑھدا، میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ایک جمعہ ترک کردہ ہے، چھوڑ دیندہ ہے جان بوجھ کے، فرمایا رب ذوالجلال او دے دل دے اتے مور لا دیندہ ہے۔ اور فرمایا جیڑا بندہ 3 جمعے مسلسل چھوڑ دے وے، فرمایا رب ذوالجلال او دا نام ایسی کتاب دے اندر منافق لکھ دیندہ ہے کہ جس کتاب دے وچوں نہ او نام تبدیل ہو سکدا ہے اور نہ ہی او نام مٹ سکدا ہے جیڑا بندہ 3 جمعے چھوڑ دے وے۔ اور ایک حدیث دے اندر آندہ ہے کہ جیڑا بندہ 3 جمعے چھوڑ دا ہے او سمجھ لوے کہ او دائرہ اسلام تو خارج ہو گیا۔ فرمایا اے جمعہ اتنی اہمیت والا ہے، فرمایا اس جمعے دے اندر رب ذوالجلال نے اتنیاں برکتاں رکھیاں نے کہ اگر کوئی بندہ نماز جمعہ دے اندر شریک ہو گیا، انہیں نماز جمعہ ادا کیتا، نماز جمعہ ادا کر کے گھر گیا، فرمایا جتنے قدم او گھر تک چل کے جاوے گا ہر قدم دے بدلے اللہ انہوں نیکیاں عطا فرمائے گا۔ اے ہے نماز جمعہ دی اہمیت اور نماز جمعہ دے فضائل اور نماز جمعہ پڑھن والیاں دی عظمت۔ احباب دی وقار میرے آقا کریم علیہ السلام دی اگلی حدیث پاک آپ حباب دے سامنے رکھا کہ میرے آقا کریم علیہ السلام ایک مرتبہ مسجد نبوی دے اندر تشریف فرمانے ختم نبوت ممبر دے اتے میرے آقا کریم علیہ السلام خطبہ دے رہے، تو کچھ بندے کھڑے ہو گئے، تو میرے آقا کریم علیہ السلام نے فرمایا انہاں بندیاں نو اس طرح کرو بیٹھ جاؤ۔ جدو اتنی گل کیتی نا تو میرے آقا کریم علیہ السلام نے ایک غلام نے جنہ دا نام ہے عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ، آپ گلی دے وچ آ رہے سن، تو میرے آقا کریم علیہ السلام نے فرمایا انہاں جڑے بندے کھڑے ہوئے سن فرمایا بیٹھ جاؤ۔ تو عبداللہ ابن مسعود نے جدو میرے آقا دی ایک گل سنی تو گلی دے اندر بیٹھ گئے۔ تاجدار مدینہ راحت قلب و سینہ دے غلاموں حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ جدو میرے آقا کریم علیہ السلام دا فرمان سنیا بیٹھ جاؤ، حضرت عبداللہ ابن مسعود بیٹھ گئے۔ میرے لجپال نے فرمایا اے عبداللہ ابن مسعود میں تینوں نہیں آکھیا آ میرے قریب آ جا۔ حضرت عبداللہ ابن مسعود جتیاں والی جگہ تے آ کے بیٹھ گئے۔ میرے پاک نبی نے فرمایا
اے عبداللہ ابن مسعود اگے آ کے بیٹھ جا۔ حضرت عبداللہ دوڑے دوڑے اگے آ گئے، میرے پاک نبی نے سینے نال لا لیا۔ جدوں سینے نال لایا معلوم ہویا جیڑا محمد عربی دے آکھے لگ جاوے او پھر پیچھے نہیں رہندا بلکہ ہر مقام تے اگے اگے پھردا ہے۔ حضرت عبداللہ ابن مسعود کو پوچھا گیا، اے عبداللہ ابن مسعود وجہ کی ہے تواڈے نال اتنی محبت کی ہے؟ جدوں سانو محبت دی لوڑ ہوئے ادب دی لوڑ ہوئے تے کیڑے در تے جائیے؟ آپ نے جواب دیتا، فرمایا اکو در تے جاؤ، رحمت برس رہی ہے محمد کے شہر میں۔ جمعۃ الوداع قبولیت دا وقت ہر بندہ پڑھ لے، رحمت برس رہی ہے محمد۔ ماشاءاللہ اللہ سلامت رکھے، پڑھ لو، رحمت برس ہے محمد کے شہر میں۔ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا، اے عبداللہ ذرا میرے قریب آ کے بیٹھ جا۔ ادب دی وجہ کی ہے؟ عبداللہ ابن مسعود نے دس دیتا، اوے لوگوں کسے اور در تے نہیں جانا بلکہ رحمت برس رہی کہ شہر میں۔ جس بندے پورا مہینہ عبادت نہیں کی تھی اور جمعۃ الوداع دے اتے میرے سرکار دی نعت جھوم کے محبت نال پڑھ لوے، میرا دعویٰ اور اے یقین ہے جیڑا بندہ سرکار دی نعت پڑھے گا اللہ نعت دی برکت نال او دے گناہاں نوں معاف فرما دے گا۔ اس واسطے کہنا پڑھ لو، رحمت برس رہی ہے محمد، ہاں رحمت برس رہی ہے محمد۔ فرمایا اور کسے در تے نہیں آنا، ہر شے میں تازگی ہے محمد شہر میں، ہر شے میں تازگی ہے محمد کے شہر میں۔ اے عبداللہ ابن مسعود اگر بندے کو گناہ ہو جاوے تے پھر کی کرے؟ فرمایا آتے ہیں بخشوانے گناہوں کو گناہ گار، آتے ہیں بخشوانے گناہوں کو گناہ گار۔ ارے قسمت بدل رہی ہے محمد، ماشاءاللہ ماشاءاللہ پڑھ لو، قسمت بدل رہی ہے محمد کے شہر میں، قسمت بدل رہی ہے میرے پاک نبی نے فرمایا، سنتے حدیث سن کے اپنے دل دے اندر ٹھنڈک محسوس کر۔ میرے لجپال نے فرمایا، اے لوگو جیڑا بندہ جمعے دے دن آ کے صف دے اندر بیٹھ گیا، اوے کل بروز قیامت جیڑا بندہ جس صف دے اندر دنیا وچ بوے گا، فرمایا کل بروز قیامت رب ذوالجلال جدو بندے نو دیدار نصیب فرمائے گا، فرمایا جیڑی صف دے وچ بیٹھا ہوئے گا اللہ اسے صف وچ اس بندے نو اپنا دیدار عطا فرمائے گا۔ اے ہے نماز جمعہ دی فضیلت اور نماز جمعہ دی برکت۔ احباب دی وقار، جیڑا بندہ جس صف دے اندر آ کے بیٹھے گا، تسی جیڑے پہلی صف دے اندر بیٹھے ہو بڑے خوش نصیب ہو، کل قیامت دے دن جدو تواڈا تے رب دا سامنا ہوئے گا، اوے تسی کل قیامت دے دن پہلی صف دے اندر بیٹھ کے رب دا دیدار نصیب فرماؤ گے۔ احباب دی وقار، اے ہے تواڈے وچ اور جمعہ نہ پڑھن والے دے اندر فرق۔
تسی آندے ہو سرکار دیاں نعتاں پڑھ دے ہو نغمے اور سرکار دی محبت دے اندر بھرا ہویا درود و سلام میرے نال مل کے پڑھ دے ہو پہلی صف والیاں دا مقام فرمایا جیڑا پہلی صف دے اندر بیٹھے گا او کل قیامت دے دن رب دا دیدار بھی پہلی صف دے اندر بیٹھ کے کرے گا اور جیڑا دوسری صف دے اندر بیٹھے گا رب انہوں دوسری صف دے اندر اپنا دیدار نصیب فرمائے گا۔ اب عابد وقار اگلی حدیث میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جمعے والے دن مسجد دے اندر آ جاؤ یا رسول اللہ آ جائیے پہلے آئیے انعام کی ملے گا ہون سبحان اللہ دی صدا لائیو میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جیڑا پہلے نمبر تے آئے گا اللہ انہوں اونٹ قربانی کرن دا ثواب عطا فرمائے گا۔ ہون بندہ ایک بندہ ہے ہی غریب او قربانی کر نہیں سکدا انہوں چاہی دے قربانی تے نہیں کر سکدا لیکن او جمعے والے دن جدو پہلی اذان ہوئے او دوڑ لگا کے مسجد دے اندر آ جاوے اللہ انہوں اونٹ قربانی کرن دا ثواب عطا فرما دے گا۔ دوسرے نمبر تے جیڑا آیا خالق گائے میرے آقا نے فرمایا اللہ انہوں گائیں قربانی کرن دا ثواب عطا فرما دائے۔ مسجد دے اندر جیڑا دوڑ لگا کے آیا عام نماز دے واسطے نہیں جمعے دے واسطے عام نماز دا حکم ہے تسلی دے نال آ اگر تیری ایک رکعت چلی جاندی ہے تاں بھی دوڑ نہیں لانی لیکن جمعے دے واسطے دوڑ کے آ پہلی اذان ہوئے یا رسول اللہ دوے نمبر تے آواں گا فرمایا جے تو دوے نمبر تے آیا تے میں کل قیامت دے دن تینوں گائیں قربانی کرن دا ثواب لے کے دیواں گا۔ یا رسول اللہ جیڑا تیسرے نمبر تے آیا میرے آقا نے فرمایا انہوں دمبا قربانی کرن دا ثواب رب ذوالجلال عطا فرمائے گا اور جڑا اس تو بعد آیا انہوں انڈا خیرات کرن دا ثواب ہن جڑا آوے آخر تے جدو خطبہ ختم ہو جاوے او آوے آخر تے مینوں دسو او دے حصے دے وچ تے پھر انڈے دا ثواب بھی نہیں آنا۔ آج تسی اے پکا معاہدہ کر کے مسجد دے اندروں اٹھو کہ آئندہ جیڑا بھی جمعہ آئے گا جدو بھی جمعے دا دن آئے گا اساں پہلی اذان ہوئے گی تے انشاءاللہ اساں مسجد دے اندر آنا ہے سارے بولو انشاءاللہ انشاءاللہ ہر بندے دی اے جناب والا ہر بندہ اس بندے دی کوشش ہونی چاہی دیئے کہ جدو پہلی آواز آئے نا اللہ اکبر تیرے کان دے وچ تے تیرا ایک قدم مسجد دے اندر گھر دے اندر نہیں ہونا چاہی دا بلکہ تیرا قدم مسجد دے اندر ہونا چاہی دا ہے۔ ہن اگلی گل بھی سنو میرے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا بندہ جدو امام خطبہ دیندا ہے جیڑا بندہ خطبے دے دوران بولے گلاں کرے فرمایا کماشال الحمار سمجھ لو او بندہ نہیں پھر وہ بندہ کھوتا ہے وہ بندہ گدھا ہے جس دے اتے سامان لدیا جاندا ہے۔ جیڑا بندہ خطبے دے دوران گلاں کرے اور میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اتنا ہی نہیں جیڑا بندہ ہن ایک بندہ گل کر رہا ہے فرمایا جیڑا بندہ انہوں چپ کرائے گا نا بھئی یار امام خطبہ دے رہے تو چپ کر جا فرمایا جیڑا چپ کرائے گا اس بندے دا بھی جمعہ پڑھن دا ثواب اللہ ضائع کر دے گا۔ اتنی سخت وعید ہے کہ جدو خطبہ شروع ہو جاوے تے پھر چپ کر کے آپ احباب نے جناب والا خطبہ سماعت کرنا ہے۔ اور ایک حدیث دے اندر آندا ہے کہ خطبے دے دوران نماز جمعہ ویسے تے پورے دا پورا نماز جمعہ فرمایا جمعے دا دن پورا ایک قبولیت دی کھڑی ہوندی ہے فرمایا ہر وقت رب ذوالجلال دا ذکر کر دعا منگ لیکن خطبے دے دوران ہاتھ نہیں چکنے لب نہیں ہلانے لب ہلانا بھی فرمایا لب ہلانا بھی تسا نہیں صرف دل دے اندر دعا رکھ کے تسی دعا کرو گے فرمایا اس قبولیت دی گھڑی دے اندر رب ذوالجلال تواڈیاں دعاواں نو قبول فرما دے گا۔ اے ہے احباب دی وقار اج دا میں آپ احباب دے سامنے جڑا بیان کیتا نماز جمعہ دی اے فضیلت ہے اور بالخصوص میرے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ نماز جمعہ دے دن جمعے والے دن فرمایا بالخصوص جمعے والے دن میری ذات دے اتے کثرت دے نال درود و سلام پڑھیا کرو۔ صحابہ اکرام نے عرض کی تھی یا رسول اللہ جدو تسی دنیا تو چلے جاؤ گے پھر فرمایا اے جڑی مٹی ہے نا اے انبیاء دے نبیاں دے جسم نو انتا کلا اجساد الانبیاء فرمایا اے نا اس مٹی دے اتے حرام ہے کہ اے نبیاں دے جسم نو کھائے
فرمایا جدوں میں دنیا تو چلا جاواں پھر بھی جمعے والے دن ویسے بھی ہر وقت درود پڑھو لیکن جمعے والے دن کثرت نال پڑھو۔ یا رسول اللہ صلہ کی ملے گا؟ فرمایا جدوں تو جمعے والے دن کثرت دے نال درود و سلام پڑھے گا اے تیرا درود و سلام تحفے دی شکل دے اندر میں محمد تک پہنچایا جائے گا، اور اے درود و سلام میں خود تیرا سماعت فرماواں گا۔ ابابی دی وقار اے ہیں جمعے دے فضائل اور جمعے دی اہمیت، اور تسی جتنے جمعہ پڑھن دے واسطے جلدی آندے ہو تساں جمعہ پڑھن والیاں واسطے اے انعام و اکرام نے۔ ایک اور حدیث آپ احباب دے سامنے رکھدا جاواں، میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جمعے دے واسطے جس بندے نو تانگ لگی رہی جمعے دا دن آیا اور اس بندے نو اتنی تانگ ہے کہ میں جلدی جلدی اذان ہوئے تے مسجد دے اندر جاواں، فرمایا جس بندے نے اے محبت دے اندر جمعے دی محبت دے اندر انہوں تانگ لگی رہی، فرمایا اس تانگ دی برکت نال اللہ تعالیٰ اس بندے دے سابقہ گناہاں نو معاف فرما دے گا۔ تو احبابی دی وقار بس اے وداعۃ الجمعۃ الوداع میں آپ احباب نو یہی سبق دیتا کہ صرف رمضان دا مہینہ نہیں بلکہ عام دنہ دے اندر بھی کوشش کرو، کوشش کی بلکہ جد قرآن دا فیصلہ ہے اذان ہو جائے پہلی تے مسجد دے اندر تشریف لے آؤ۔ ہن چیک کریں گے کہ اگلے جمعے کیڑا بندہ تواڈے وچوں مسجد دے اندر جلدی تشریف لے کے آئے گا۔ خالق کائنات دی بارگاہ دے اندر دعا گو ہاں اللہ تعالیٰ میری تواڈی